اج دا ایہہ اکٹھ، اج دی ایہہ بیٹھک، اج دا ایہہ پروگرام انتہائی قابل احترام فخر پنجاب جناب پہلوان اصغر علی رحمانی جی، اوہناں دی کتاب، اوہدی مکھ وکھالی واسطے ایہہ کیتا گیا، جیہدے وچ اوہناں نے ہر پہلو تے لکھیا ہے۔ اوہ اللہ دی ذات، اوہناں دے پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات عالیہ، والدین، حالات حاضرہ، معیشت اور ساڈے پنجاب دا اس کلچر نوں اجاگر کیتا ہے۔ ماں بولی تے بھرپور طریقے دے نال اوہناں نوں عبور حاصل ہے۔ میں ایہہ گل دس دواں کہ میرے استاد محترم نے، اج اس مقام تے ہاں تے اسی ہمیشہ جدوں وی میچاں تے جائیدا ہے، جدوں وی اپنے کلچر، وسیب، ثقافت نال جڑی کھیڈ کبڈی تے اناؤنسمنٹ واسطے جائیدا تے ہمیشہ سانوں اوتھوں انعامات ہوندے نیں۔ پہلوان اصغر علی رحمانی جی اک ایسی شخصیت نیں جنہاں نے ہمیشہ لکھاں روپے کولوں لائے۔ تے اوہناں دا اک شعر میں تہاڈی ساریاں دی نذر کرنا کہ جنہوں یار کہیے اوہدے نال رہیے، اوکھے ویلے وی اس نوں چھوڑیے نہ، کریے اوہدیاں پوریاں سب لوڑاں، بدلے اس دے کجھ وی لوڑیے نہ، رہیے نال سلوک دے ہر ویلے، اک دوجے دی گل نوں موڑیے نہ۔ چغل خور دے اصغر جی لگ آکھے، دل یار پیارے دا توڑیے نہ، دل یار پیارے دا توڑیے نہ۔ پہلوان صاحب نے ویسے تے بڑا کجھ لکھیا، لیکن چند چیزاں جیہڑیاں مینوں بڑیاں اچھیاں لگیاں، اوہدے وچ خصوصی طور تے جیہڑی التجا کیتی گئی کہ اسی لبھدے لبھدے تھک گئے ہاں، اسی لبھدے لبھدے تھک گئے ہاں، تیری قدرت دا لبھا کنارہ نہیں او۔ گل پا احرام تے حرم لبھا، ملیا اوتھے وی تیرا اشارہ نہیں او۔ اپیل رحم دی جتھے منظور ہوندی، اوس در جیہا ہور دوارہ نہیں او۔ اصغر پہلوانا کل جہاناں دے لئی، نبی پاک جیہا کوئی سہارا نہیں او۔ تے اک جگہ تے اوہناں نے لکھیا کہ بد نسلے تے بے قدرے نوں کدی وی یار بنائیے نہ، جتھے گیاں دی قدر نہ ہووے، سدے وی کوئی جائیے نہ۔ تے مہرا آخر مہرا ہوندا، اکھیں ویکھ کے کھائیے نہ۔ اور جیہڑا کپڑا ننگ نہ کجے، اوہنوں تن تے پائیے نہ۔ نیکی دی مت دئیے سب نوں، پٹھے سبق پڑھائیے نہ، پٹھے سبق پڑھائیے نہ۔ سو میں پہلوان اصغر علی رحمانی صاحب، میرے استاد محترم، اوہناں نوں ڈھیر مبارکاں دینا۔ اینا چاء ویاہ دا ہوندا ہے، پتر دے ویاہ دا، جنا کتاب دی مکھ وکھالی۔ کتاب جدوں بندے دی چھپدی ہے، بندے دا دل کردا ہے کہ میریاں جیہڑیاں چیزاں نیں اوہ لوکاں تک جان گیاں، جو میرا خیال ہے اوہ لوکاں تک جاوے۔ سو میں استاد محترم پہلوان اصغر علی رحمانی صاحب، اوہناں دی اک ہور گل جیہڑی اوہناں نے ماپیاں دے بارے لکھی ہے۔ اصغر پیو دا رشتہ عالی، اصغر پیو دا رشتہ عالی، مر جاوے تے ویہڑا خالی۔ چاچے تائے شریکا کردے، نال بھتیجیاں رہندے لڑدے۔ سجنو پیو جے جیوندا ہوندا، نفرت والے داغ اوہ دھوندا۔ تے ماں تے منیا ماں ہوندی اے، پیو ورگا وی کوئی نہیں ہوندا۔ کنڈا چبھے جے پتر تائیں، پیو وی ساری رات نہیں سوندا، پیو وی ساری رات نہیں سوندا۔ پہلوان اصغر علی رحمانی صاحب، میں اوہناں دی نذر اک شعر کراں گا کہ اسی پتر دیس پنجاب دے، ساڈی شیراں ورگی دکھ، اسی نظر تھی دشمن ماریے جے تکیے بھر کے اکھ۔ اسی پیچے وچ پیار دے، اسی کدی نہیں ہونا وکھ۔ اسی زاہد شرماں والڑے، ساڈے مولا رکھے ککھ، ساڈے مولا رکھے ککھ۔ سو میں تمام آئے ہوئے جنے وی ساڈے معزز مہمان نیں، خواتین اور ساڈے دوست جیہڑے بھائی آئے نیں، اوہناں سب نوں جی آیاں نوں، ویلکم کہ اوہناں نے اپنا قیمتی ویلا دتا۔ انسان کول سب توں زیادہ قیمتی صرف ویلا ہوندا ہے۔ وقت توں قیمتی کوئی خزانہ نہیں، کوئی اوہدے کول ایہہ مطلب رقم نہیں۔ انسان دی سب توں زیادہ قیمتی جیہڑی چیز ہے، اوہ وقت اے۔ سو میں سمجھنا کہ کسے اعزاز توں گھٹ نہیں، پہلوان اصغر علی رحمانی صاحب، اوہناں نوں اج اوہناں دی کتاب، جیہڑی کتاب آپ تے اوہ پہلوان نیں، لیکن اوہناں نے پہلوانی کردیاں کردیاں نا جی، اوہ کتاب دا ناں اینا اپنا رکھ دتا اے کہ بندہ پڑھدیاں سار پریشان ہو جاندا اے کہ آخر گور ٹکانا۔ ہے تے سچ، حقیقت اے، لیکن چونکہ بندہ آیا وی ایتھے مک جان لئی اے، بندے دا دل تے نہیں نا کردا جی اسیں ٹر جائیے۔ جنا مرضی وی تگڑا ہووے، جان تے دل نہیں کردا تے رہنا وی کسے نہیں۔ ایہہ وی گل حقیقت اے۔ سو اوہناں نے کتاب دا نام رکھیا کہ آخر گور ٹکانا۔ الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا۔